تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ اک نویں بلاگ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب اور بجھو بجھارتاں پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے او کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جتنے تک میری آواز جا رہی، جیہڑے لوک مینوں سندے نیں، مینوں ویکھدے نیں، امید ہے کہ سارے خیریت نال ہوسن، تندرست ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسن۔ تے جناب، اک نواں پروگرام لے کے تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ آواز کس طریقے دی آ رہی، آواز دے بارے ضرور اپڈیٹ کر دینا۔ سب توں پہلے جناب غلام علی بگیانہ صاحب آئے نیں، آکھدے پئے نیں، بابا جی بسم اللہ کراں جی۔ غلام علی بگیانہ صاحب، بے حد شکریہ، تسی کافی دناں توں بعد ساڈے نال براڈ تے آئے، تہاڈا بے پناہ شکریہ، میں تہاڈا شکر گزار ہاں۔ براڈ لائک کر دینا۔ جناب دوسرے نمبر تے حاجی صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام بھائی محمد ایان عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ براڈ تے آون دا۔ جناب، کیا حال ہے آپ کے؟ جی میں بالکل خیریت نال ہاں، تہاڈی خیریت خداوند تعالیٰ کولوں نیک مطلوب ہے۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، تندرستی دے، خوش باش رکھے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ آواز بالکل ٹھیک آ رہی ہے؟ جی بالکل ٹھیک آ رہی ہے، تے فیر ٹھیک ہی ہونی۔ اچھا جناب، حمد باری تعالیٰ توں ہی فیر آپاں آغاز کردے ہاں۔ جیہڑے لوگ پاکستان دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے جا رہے نیں، انہاں نوں کہواں گے اسی خدا حافظ، جاؤ خیری سلامتی جاؤ اپنے پیاریاں دے نال۔ تے جیہڑے لوگ جناب ساڈے کول براڈ تے نویں آوسن، انہاں نوں گزارش ہے کہ براڈ اپنا چینل نوں سبسکرائب کر لینا تے بیل نوٹیفکیشن نوں آل تے پریس کر لینا۔ جیہڑے لوگ پرانے ہو، تہانوں گزارش ہے کہ تسی براڈ نوں لائک کر دینا۔ تے براڈ لائک کرن تے کوئی وی جناب نہیں ہوندا نقصان کسے قسم دا، براڈ نوں لائک کر دینا۔ ندیم بھائی مینوں نا میسج کر رہے نیں واٹس ایپ تے، تے انشاءاللہ تعالیٰ براڈ توں بعد میں ندیم بھائی دے نال تفصیلی گل ہو جائے گی۔ جتن تکر باقی دوست تشریف لے کے آندے نیں۔ ایہہ کی آکھنا چاہ رہے نیں بھائی جی؟ مینوں اک واری براڈ بند کرنی پینی مینوں بھائی ندیم دی۔ اچھا، اچھا، ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ میں انشاءاللہ تعالیٰ نا بھائی ندیم صاحب دی گل بعد وچ سندا۔ کافی لوکاں دا انتظار وی، جیہدے وچ جناب بھائی محمد ثقلین صاحب سیالکوٹی صاحب، شوکت بھٹی اور محترمہ صغریٰ بتول صاحب اور دیگر احباب دی سانوں اڈیک ہے، جیویں تشریف لے کے آندے تے اسی اپنی گل بات دا سلسلہ جوڑنے۔ اج وی ساڈے کول پروگرام ہے بجھو بجھارتاں۔ کافی ساری ساڈے کول بجھارتاں نیں اور بجھارتاں جیہڑیاں نیں پنجابی ورثہ ہے، اک پنجابی ثقافت دا اک جناب جز ہے اور بجھارتاں بجھوا کے تے لوگاں دا IQ level check کیتا جاندا کہ لوگ کتنے کو انٹیلیجنٹ ہن، کتنے کو پڑھے لکھے ہن۔ پہلی بجھارت میں تہاڈے لئی بھیج رہیا، لیکن مینوں دوستاں دا انتظار ہے، جیویں دوست کوئی تشریف لے کے آوندا ہے، باقی دوست وی آ جاون، سارے اکٹھے ہو جاون، تے فیر پہلی بجھارت میں تہاڈے سامنے رکھدا تے انشاءاللہ تعالیٰ تسی بہت زیادہ لطف اندوز ہووو گے اور اج دے پروگرام وچ تہانوں بہت زیادہ لطف آن والا ہے۔ اچھا، اک میں تہانوں سیانی گل کردا چلاں، بندہ تاں میں ویسے سیانا نہیں ہاں، لیکن کدی کدی میرے کول سیانیاں گلاں ہو جاندیاں نیں۔ پیارے دوستو، جنہاں دے نال تہاڈا گزارا نہ ہوندا ہووے، بھئی جنازے دے نال کندھا دیون توں بغیر گزارا نہ ہوندا، انہاں دے نال جیندے جی وی نہیں لڑنا چاہیدا۔ ایہہ لڑائی جھگڑا کوئی اچھی گل نہیں ہے۔ لڑائی جھگڑا جیہڑا ہے، ایہہ جناب نہیں کرنا۔ اپنے اندر برداشت پیدا کرو اور گلاں سنن دی رکھو، تھوڑی جیہی طاقت رکھو، قوت مدافعت تہاڈے اندر ہونی چاہیدی۔ براڈ لائک کرو نا، لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہونا؟ جتنے کہ احباب آ چکے ہو، تہانوں گزارش ہے، اس توں علاوہ اک اپنا چینل ہے پنجابی وسیب توں علاوہ اک خیال ٹی وی دے نام توں جناب چینل ہے، اوہنوں ضرور وزٹ کر لینا۔ اوہ وی تہاڈا اپنا سکا چینل ہے اور اس تے انفارمیٹو ویڈیو آندیاں نیں، مطلب اردو سپیکنگ ہے اور کافی سارے اس تے جناب ویڈیو میں اپلوڈ کر چکا ہاں۔ ویوز the بڑا مسئلہ بنیا، تسی سارے دوست جا کے اوہنوں اک واری ضرور وزٹ کرو۔ براڈ لائک کرو، لائک کرن نال کیہڑا کوئی نقصان؟ پہلی بجھارت میں تہاڈے لئی بھیج رہیا۔ پہلی بجھارت کچھ اس طریقے دی، بجھارتاں جیہڑیاں نیں پنجابی ورثہ ہے جناب، پنجابی ثقافت دا اک حصہ رہیا ہے اور میں چاہنا کہ میں پہلی بجھارت تہانوں دساں، تہاڈے کول جواب لواں۔ لونگ تے لاچی ناون لگے۔ بالکل جناب، بے حد شکریہ جتنے کہ احباب آ رہے ہو۔ براڈ لائک کر دیو جناب۔ لونگ تے لاچی ناون لگے، لاچی ماری ٹبی، لونگ سراسر پٹن لگا، ہائے ہائے لاچی ڈبی۔ بالکل جناب، ایہہ بجھارت ہے ساڈی۔ اس بجھارت دا جواب کی بندا ہے؟ تسی جتنے پنجابی میرے نال موجود نیں، تسی سارے بجھارت دا جواب دیون دی کوشش کرنا کہ لونگ تے لاچی ناون لگے، لونگ نے ماری ٹبی، لونگ تے لاچی ناون لگے، لاچی ماری ٹبی، لونگ سراسر پٹن لگا، ہائے ہائے لاچی ڈبی۔ ایہہ جناب ساڈی پہلی بجھارت ہے۔ اس بجھارت دا جواب تسی ضرور دینا اور خیال ٹی وی یوٹیوب چینل تے وی ضرور وزٹ کر لینا، اوہ وی اپنا سکا چینل ہے۔ لونگ تے لاچی، دوبارہ سن لو بجھارت۔ بجھارت دا جیہڑا دورانیہ ہوئے گا، اپنے کول 10 منٹ دا ہوئے گا۔ 10 منٹ وچ تسی اپنا جواب دے سکدے ہو۔ اور تہانوں شاید یاد ہونا، جیہڑے لوگ بجھارتاں توں واقف نیں، اوہناں نوں یاد ہونا کہ جدوں وی شام ہوندی ہے اور نیٹ دا دور نہیں آ، ٹیلی ویژن ہوندے ہن تے ٹیلی ویژن، مچھلی کا کانٹا، نہیں جی، بالکل مچھلی دا کانٹا نہیں ہے۔ جدوں ایہہ ہوندا ہا اپنا شام ہوندی ہے تے فیر سارے اکٹھے ہو جاندے ہن چلھیاں دے اُتے۔ اودوں نیٹ دا دور نہیں آ، فیر اک دوسرے نوں بجھارتاں بجھائیندے ہوندے ہن۔ اور جیہڑی اوہ بجھارتاں ہن، اوہ جیہڑا بندہ بجھن وچ کامیاب ہو جاندا، اوہنوں سائنسدان منیا جاندا وقت دا۔ لیکن وقت نے پرتو لیا اور میں سوچیا کہ اسی بجھارتاں دا جیہڑا سلسلہ تھوڑا جیہا جاری رکھیے کچھ چند دناں واسطے۔ ایہہ فرمائشی پروگرام ہے جناب، تسی سماعت کر رہے ہو کہ لونگ تے لاچی ناون لگے، لاچی ماری ٹبی، لونگ سراسر پٹن لگا، ہائے ہائے لاچی ڈبی۔ ایہہ جناب ساڈی پہلی بجھارت ہے، ایہدا ضرور تسی جواب دیون دی کوشش کرنا۔ پنجابی ثقافت دا حصہ ہے۔ اک ہور وی گل سن لو، جیہڑا جواب ہوندا ہے نا، اوہ بجھارت دے اندر ہی ہوندا ہے۔ تے تسی بجھارت توں باہر جا کے تسی سوچن دی کوشش کرسو تے فیر تہانوں جواب نہیں آ سکنا۔ ایہہ قدیم قدیم سوال ایہنوں آکھ سکنے آں، بجھارتاں، پنجابی بجھارتاں قدیم نیں۔ تے اس تے تسی جدید لوگ جیہڑے نیں، اوہناں نوں چاہیدا کہ جناب اس تے وی ضرور غور کرن۔ ویسے وی پنجابی زبان بڑی وسعت والی زبان ہے اور پنجابی زبان نال ہویا انج ہے کہ ایندا نصاب کڈھ دتا گیا۔ پنجابی دا نصاب کوئی نہیں پڑھایا جاندا۔ ہن ایہہ سینہ بہ سینہ ہی اگر چلدی آ رہی ہے، اس واسطے پنجابی دا وی ہونا چاہیدا لازمی، کیونکہ پنجابی اک باقاعدہ زبان ہے۔ جیہڑی اردو زبان ہے، ایہہ اک سانجھی زبان ہے، مطلب لشکری زبان ہے۔ چار صوبیاں نوں اک دوسرے دی گل سمجھاون واسطے اردو استعمال کیتی جاندی ہے، جس طریقے سندھی، بلوچی تے پنجابی۔ ایہہ جناب ہر علاقے دی اک اپنی زبان ہے اور پنجابی دیاں ایہہ بجھارتاں نیں، ضرور بجھن دی کوشش کرنا۔ پنجابی جتنے کوئی میرے نال نیں، تہانوں ویلکم اسی آکھنے آں، جی آیاں نوں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آ کے، بڑی مشکل پہیلی ہے جی، بالکل مشکل نہیں ہے بھئی۔ لونگ تے لاچی ناون لگے، لاچی ماری ٹبی، لونگ سراسر پٹن لگا، ہائے ہائے لاچی ڈبی۔ بالکل جی، ایہہ ہی ہے اپنا بجھارت ہے۔ ایہہ بڑی اوکھی بجھارت نہیں ہے، بجھارت بڑی سوکھی ہے، لیکن ایہہ قدیم بجھارتاں نیں۔ تسی جدید لوگ ہو، اس واسطے ہو سکدا ہے کہ ایہہ تہانوں مشکل لگ رہی ہووے، لیکن مشکل نہیں۔ جدوں میں جواب دینا، ایہہ تہانوں فیر آسان ہی لگنی ہے کہ لونگ تے لاچی ناون لگے، لاچی ماری ٹبی، لونگ سراسر پٹن لگا، ہائے ہائے لاچی ڈبی۔ ایہہ جی ایہہ بجھارت ہے اور ایہہ شعراں دے اپنا وزن تے ہوندیاں نیں بجھارتاں۔ تے اک بجھارت ہور وی ہے، لیکن میں ایہہ بجھارت دا تہانوں جواب دس کے تے فیر اگلی بجھارت دی طرف آپاں چلدے آں۔ سانوں ثقلین بھائی جیہڑے سیالکوٹ دی سرزمین دا جنہاں دا تعلق ہے، اوہناں نال وی ساڈا معاملات نیں۔ بھائی ندیم ارشد صاحب تشریف فرما ہوئے نیں سعودی عرب دی سرزمین توں۔ تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آ کے مان ودھایا۔ بے حد شکریہ ندیم ارشد صاحب۔ تسی براڈ تے آندے ہو تے بڑا چنگا لگدا ہے جی۔ جی آیاں نوں، خوش آمدید۔ کچھ ہنٹ تو دیں۔ میں بالکل جی ہنٹ وی تہانوں دے دینا۔ اچھا، ندیم صاحب، میں تہاڈے نال براڈ توں بعد گل کرنے آں، آپاں تفصیلاً گل کردے آں۔ میں جی ہن ہی آیا واں آ کے، تے میں آکھیا بھئی براڈ دا جیہڑا ہے ٹائم، ویسے تاں پنجابی وسیب چینل جیہڑا اپنا واچ ٹائم گھٹائیندا جا رہیا، the watch time پورا ہی نہیں ہو رہیا۔ اور پتہ نہیں کوئی میرے چینل نال مسئلہ ہے۔ ہمت تاں خیر میں نہیں ہاری، ہمت تاں میری اوسے طریقے اجے تک ہے۔ پتہ نہیں ایہناں چینلاں نوں کوئی مسئلہ ہے یا کہ کی مسئلہ ہے، پتہ نہیں لگ رہیا۔ ایہدا واچ ٹائم ہی پورا نہیں ہو رہیا۔ ہر سال میں واچ ٹائم پورا کرن دی کوشش کردا، اگلا واچ ٹائم یوٹیوب کٹ لیندا تے فیر میں نویں شروع ہو جانا۔ اج وی 5 گھنٹے کٹے پئے سی۔ اور ساڈا ایہہ بجھو بجھارتاں پروگرام پنجابی ثقافت دا اک حصہ، ایہہ بجھارتاں رہیاں نیں۔ نیٹ توں پہلے لوگ اک دوسرے دے نال بجھارتاں بجھیندے ہن۔ ساڈی اج دی بجھارت ہے، لونگ تے لاچی ناون لگے، لونگ تے لاچی ناون لگے، لاچی ماری ٹبی، لونگ سراسر پٹن لگا، ہائے ہائے لاچی ڈبی۔ دی ربیر گیمر، اسے طریقے دا نام ہے جناب۔ اگر کوئی نام سدھا کر کے مینوں دس دے تے چلو میں اپنا بول دیواں۔ جیہڑے لوگ نویں آ رہے ہو، چینل نوں سبسکرائب کر لینا، جیہڑے پرانے ہو تسی لائک کر دیو۔ اک لائک ہے، باقی لوک وی لائک کرو نا، لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہو جانا؟ کیہنوں لائک کرنا چاہ رہے ہو؟ ساڈے پروگرام پنجابی دے ایسے طریقے دے نیں، ایہدے تے پنجابی ثقافت دی گلاں کیتیاں جاندیاں نیں، پنجابی رہن سہن دیاں اور پنجابی دے کچھ مردے ہوئے الفاظ، اوہنوں دہرایا جاندا ہے۔ دی ریپر گیمر، تہاڈا ویلکم ہو گیا جناب، تسی ساڈی براڈ تے آ کے چلے وی گئے۔ بہرحال آون دا بے پناہ شکریہ۔ براڈ لائک کر دیو، لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا، لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہونا ہے؟ ایہہ جناب، ایہہ جیہڑی میں بجھارت تہاڈے کول بجھوائی ہے، شاید تہانوں نہ آوے، قدیم نے۔ ہنٹ ایہدی ایہہ ہے کہ ہن تے گھر گھر دے وچ نا، مطلب، ٹیلی ویژن وی ہے، موبائل وی نیں، ٹینکیاں پانی والیاں وی نیں، پمپ وی نیں، لیکن اک وقت ایسا آ کہ نہ کوئی موبائل آ، نہ کوئی ٹیلی ویژن آ، اور نہ ہی کوئی پانی اتنا عام آ۔ پانی وی کدی کدی دوروں جا کے کھوہاں توں بھریا جاندا، کھوہاں توں پانی بھریا جاندا۔ تے ایہہ کھوہ دے نال ریلیٹڈ ہے ایہہ بجھارت، کیونکہ اگر دو پنڈ ہن، تن پنڈ ہن، اوہناں وچ ہک کھوہ ہوندا جیہدے توں پانی لوک بھردے ہن، اور پانی بھر کے تے جناب مشکی اک رکھیا جاندا، جیہڑا مشکی ہوندا اوہ گھراں دے وچ، گھڑیاں دے وچ پانی بھردا اور اوہناں نوں ماہانہ فیر کچھ نہ کچھ اجرت دتی جاندی ہے۔ اور پانی دا انج ہوندا کہ مشکی نے نا اک بانس دا ڈنڈا بنایا ہوندا وڈا سارا، دوناں سائیڈاں تے اوہ مشکاں بنھدا تے بانس نوں ایتھے رکھ کے نا تے اوہ ٹردا۔ اور جیہڑے لوک زمیندار ہن، اوہناں دے گھوڑیاں نوں وی پانی پیویندے ہن مشکی، تے اوہناں کولوں ہن اجرت لبھدی ہے۔ اودوں کھوہ ہوندے ہن، صرف اور صرف کھوہ، گھر گھر پانی نہیں ہوندا۔ لیکن اوہناں لوکاں نے، اوہناں دے کول وسائل بہت ہی گھٹ ہن۔ ساڈے کول تاں ہن وسائل بڑے نیں، بجلی ہے، ساڈے کول نیٹ ہے، اور نیٹ اک شہ رگ ہے، ایہہ وی اک دجالی فتنے دا نام ہے نیٹ وی، کیونکہ نیٹ توں بغیر بندہ سروائیو نہیں کر سکدا۔ اس واسطے اللہ کریم تہانوں تے مینوں دجال دے فتنیاں توں تے شرور توں، شر توں پناہ عطا فرماوے اور اللہ پاک اپنی حفاظت وچ رکھے۔ ایہہ جناب کوئی کھوہ دے نال ریلیٹڈ چیز ہے جیہڑی میں تہانوں دس رہیا کہ لونگ تے لاچی نہاون لگے، لاچی ماری ٹبی۔ جی، کنویں کا ڈول، بالکل جی، اسے طریقے کھوہ دا ڈول ہی ہے، اوہدے اتے اک لاں بدھی ہوندی ہے۔ اوہ جناب لونگ تے لاچی، ہاں جی، اوہ جس ویلے ٹبی ماردی ہے نا، تے اوہ مڑ اک آواز کردی ہے، جدوں کھچدے آسے نا ببیری نوں، بہیندے آسے، تے چیں چیں دی آواز آندی ہے اوہدے وچوں۔ ایہہ بالکل جی، ایہہ ڈول ہے تے اوہ ڈول دی رسی ہے۔ بالکل تسی جی ٹھیک، تہاڈی بجھارت، تسی جواب صحیح دتا وے۔ محمد ایان عطاری صاحب، اللہ کریم تہانوں سلامت رکھے اور تسی ہسدے وسدے دسدے۔ پتہ لگ گیا نا جی، پنجابی دے الفاظ، پنجابی دیاں بجھارتاں اور پنجابی دیاں ایہہ رسماں تے ایہہ رواج جیہڑے چلدے رہے پہلے، ساڈے بچیاں نوں، سانوں اپنے بزرگاں کولوں سنن نوں ملے۔ آخرکار اسی وی کسے دے بزرگ ہاں، ساڈیاں بچیاں نوں ساڈے کول سنن نوں مل رہے نیں۔ اچھا جناب، اگلی بجھارت کہ سکا ڈھنگر آنڈے لاوے۔ لو جی، ایہہ وی اک بجھارت ہے ہی۔ بجھارت دا مطلب اڑاونی پاونی یا اوہدے وچ کوئی، سکا ڈھنگر آنڈے لاوے، لیکن ایہہ اوہدے نال رلدی ملدی بجھارت دے اندر ہی جواب ہوندا ہے۔ ایہہ کی ہو سکدا تہاڈی نظر دے مطابق؟ ضرور تسی دس دینا۔ ایہہ بجھارت مینوں وی کافی واری بجھوائی گئی، ایہہ ہن تاں نہیں، بچپن دے وچ۔ اور کافی جناب اسی آکھدے آسے جی سانوں رڑے چاڑھ تے ہن دسو تے ہن ایہہ فلاں۔ کیہڑے کیہڑے لوک سانوں ویکھ رہے ہو، مینوں لگدا کہ تہاڈا پروگرام تہانوں دلچسپی والا نہیں لگ رہیا۔ بہرکیف، ہو سکدا ساڈا اج دا پروگرام بجھارتاں تے ہووے تے فیر اسی اک نہ اک سوال لے کے بیٹھیے اور گلاں باتاں کریے، فیر رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں اندٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے ویکھ میں تینوں کیویں گھروں کڈھیندی۔ ایہو جہی گل بات اسی کوئی وی نہیں کرنی۔ اگر پیاریاں دے نال تہاڈا معاملات کوئی خراب ہن تاں جناب اوہناں کولوں معافی منگ لینا یا اوہناں دے نال صلح کر لینا، تسی کوئی نکے پیو دے نہیں ہو جانا۔ لیکن دل دے وچ کدورتاں رکھ کے اگر اس دنیا توں چلے گئے تے جناب مرن توں بعد وی لوک اچھے لفظاں نال یاد نہیں کردے ہوندے۔ اپنی طرفوں ہر بندے نوں چاہیدا کہ اپنی جیہڑی گرمی ہے تے اوہنوں تھوڑا جیہا کلوز رکھے۔ تے میرے بھائی جناب کون آئے نیں تشریف لے کے، نام مینوں ذرا لکھ کے سینڈ کرنا سانوں۔ کہ کیمرون سنگھ، تہاڈا ویلکم ہو گیا جی، بڑا ودھیا گل ہے۔ چڑھدے پنجاب توں ساڈے نال سنگھ جی نیں، آکھدے پئے نیں کہ نمستے جی میرے بھائی۔ جی بسم اللہ جی، وعلیکم السلام۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ سردار جی چڑھدے پنجاب توں نیں ساڈے نال، اور پنجابی دیاں بجھارتاں ہی اج ساڈے کول نیں۔ اسیں پنجابی دیاں بجھارتاں تہاڈے کول بجھوانیاں نیں اور تسیں اوہناں دا جواب دینا۔ سکا ڈھنگر آنڈے لاوے۔ ایہہ جناب ساڈی اگلی بجھارت اے، ایہدا جواب دیون دی کوشش کرنا۔ چلو کوشش تے کرو نا، لکھ کے سینڈ کرو تاکہ سانوں پتہ چلے کہ ایہہ بجھارتاں جیہڑیاں پنجابی ورثہ ساڈا رہیا اے، ساڈے جیہڑے وڈے بہندے ہوندے ہن بزرگ، اور بیٹھ کے تے فیر اس طریقے دی گفتگو ہوندی اے، انٹرٹینمنٹ دا ایہہ ذریعہ ہوندا۔ تے نیٹ اتے ہر چیز ہن تہانوں گھر مل سکدی بیٹھ کے، لیکن اسیں اک کیتا جناب، اک آہر کیتا کہ اسیں پنجابی الفاظ کچھ ایسے نیں اور پنجابی گلاں باتاں کچھ ایسیاں نیں جنہاں نوں اسیں اجاگر کریے تاکہ ساڈی جیہڑی ینگ جنریشن اے، آون والے بچے نیں، اوہناں نوں ایہناں دا پتہ چلے۔ اودوں وی اسیں سندے آسے، بچپن آ ساڈا تے دجال دے بارے بڑا سندے آسے اور دجال کولوں اسیں پناہ منگدے آسے۔ لیکن دجال دے بارے جو نشانیاں دسیاں گئیاں سانوں، اج اوہ اس وقت دے وچ ظاہر ہونیاں شروع ہو گئیاں نیں۔ جس طریقے کہ پچھلے دناں دے وچ لاہور دے وچ، اسلام آباد اور کراچی دے وچ اک ایونٹ رکھیا گیا، جس دے اندر جناب بڑی فحاشی پھیلائی گئی اور اوہ ایلومیناٹی جیہڑی تنظیم اے، اوہ بڑی متحرک اے، اوہ کم کر رہی اے کافی عرصے توں، 100 سال توں وی زیادہ توں اوہ کم کر رہی اے اس تے، اور دجالی جال جیہڑے نیں بچھائے جا رہے نیں۔ اللہ پاک تہانوں تے سانوں ایہہ جیہڑے دجالی جال نیں، ایہناں توں محفوظ رکھے۔ اچھا، اس وچ اسیں شاعری وی شامل کر لینے آں، اور شاعری وی سنو گے تے انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہو جاؤ گے کہ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور میرے دیس دے راکھے انج دے، میرے کول مثال نہیں کوئی، کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈگا سنگھ وڈھایاں ووہڑ کدی نہیں بنیا، 90 سال the make up کر کے بابا رلدا چھوہراں نال۔ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ ہن جیہڑی چیز دی سب توں زیادہ ضرورت اے، اوہ اے احساس، جیہڑا کہ انساناں وچوں ختم ہو گیا اے۔ اگر اک بندہ کسے مصیبت دے وچ اے تے دوسرا ویکھ کے یا تے اوہنوں خوش ہو رہیا اے تے یا اوہنوں نظر انداز کر رہیا اے۔ روزمرہ تسیں نیٹ اتے ون پونیاں خبراں سندے ہو کہ اج بھائی نے بھائی دے نال ایہہ کر دتا، باپ نے بیٹے دے نال ایہہ کر دتا، ماں نے بیٹے نال انج کر دتا۔ جناب، کوئی اوہ جیہڑے رشتے ہن مضبوط ترین تے پکے رشتے، اوہ سانوں کمزور ہوندے ہوئے نظر آ رہے نیں نیٹ دی دنیا دے اتے۔ بہرکیف، پچھلے دناں دے وچ ڈکی بھائی بڑا اک مشہور اور معروف یوٹیوبر اے، جیہدے اتے اوہ لایا گیا اے، الزام لایا گیا یا جو وی اوہناں دے معاملات نیں، اوہ پکڑی گیا۔ اوہ آکھدے نیں کسے جوئے والی ایپ نوں اوہ متعارف کروا رہیا۔ بھئی ہن ہر چیز عام اے، جوا وی عام اے ہر جگہ تے۔ پہلے لوک جیہڑے ہن چھپ چھپا کے جوا کھیلدے ہن، چھپ چھپا کے برائی ہوندی اے، ہن سرعام ہوندی اے جناب۔ نیٹ دے اتے اسیں اک کلک کرنے آں تے گندگی دا بازار کھل جاندا اے۔ اللہ پاک سانوں تے ساڈے بچیاں نوں اس جدید دور دے نام تے جیہڑا فتنہ آیا اے، سانوں اللہ پاک اس توں بچائی رکھے اور اپنی حفاظت وچ رکھے۔ اپنیاں دے نال جیہڑے پیار محبت دے سلسلے نیں، ایہہ جناب ہونے چاہیدے نیں، بنے رہنے چاہیدے نیں تے کدی وی نہیں۔ میں ہک دو چار شعر ہور وی نیں مزید میرے کول، شعر سماعت کرو گے تے تہانوں بہت زیادہ لطف آئے گا۔ اور سردار جی، تہاڈا شکریہ۔ تسیں اگر ساڈے نال براڈ تے ہو تے براڈ لائک کر دیو۔ لائک کرن نال کوئی وی تہاڈا نقصان نہیں ہونا۔ لائک کر دیو جناب تسیں براڈ نوں۔ خیال ٹی وی یوٹیوب چینل، اس توں علاوہ اک اپنا چینل اے، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اور ساڈی اگلی بجھارت جیہڑی اے، اوہ وی میں تہاڈے نال سانجھی کردا۔ بجھارتاں دا ایہہ جناب پروگرام اے، بجھو بجھارتاں پروگرام دا نام اے۔ اور تسیں سن رہے ہو تے اس تے پنجابی جیہڑیاں قدیم بجھارتاں ہن، اوہ بجھوائیاں جاندیاں نیں اور کچھ لوک جواب دیون وچ کامیاب وی ہو جاندے نیں، جس طریقے کہ محمد ایان عطاری صاحب۔ سئیوں نی اک ناری ڈٹھی، وچوں اتوں ساری مٹھی۔ ایہہ جناب ساڈی دوسری بجھارت اے۔ پہلی مشکل اے، پہلی مشکل اے۔ سئیوں نی اک ناری ڈٹھی، وچوں اتوں ساری مٹھی۔ لو جی، بالکل جی آسان ترین بجھارت اے۔ اس بجھارت دا جواب کی بندا اے؟ تسیں جواب دسو، میں تہانوں نال نال شاعری سناواں گا۔ شعر، تسیں اپنا شعر سنو گے، تسیں ضرور ایہنوں۔ سئیوں نی اک ناری ڈٹھی، وچوں اتوں ساری مٹھی۔ ایہہ ساڈی اگلی بجھارت اے۔ اس بجھارت دا جواب ضرور دینا اور کدی اس بجھارت نوں بجھدیاں ہویاں اگر جے کوئی وڈی عمر تے میری عمر دے لوک بیٹھے ہو تے اپنے بچپن نوں ضرور یاد کرنا، اور بچپن دے وچ ہو سکدا ہے کہ ایہو جہی بجھارتاں یا ایہو جہی گلاں باتاں تہاڈے وڈیاں کول تہانوں سکھن نوں یا سنن نوں ملیاں ہون۔ تے جے اگر کوئی ینگ جنریشن ہے تے چلو انہاں نوں ہن سنن نوں مل جان گیاں۔ تسی براڈ نوں چھڈ کے نہ جاؤ، براڈ نوں لائک کردے چلو، لائک کر لینا، لائک کرن نال کوئی وی نقصان نہیں۔ خیال ٹی وی یوٹیوب چینل اپنا اردو سپیکنگ چینل ہے، اس توں علاوہ ہے، اوہنوں وی جا کے ضرور جناب وزٹ کر لینا۔ اور ابیات آپاں دو چار پیش کرنے آں یا کہ کہیں نہ کوئی شاعری تہاڈے نال اسی سانجھی کردے رہاں گے۔ تے انشاءاللہ تعالیٰ ایہہ پروگرام اپنی منزل مقصود دی طرف گامزن رہے گا۔ سئیوں نی اک ناری ڈٹھی، وچوں اتوں ساری مٹھی۔ لو جی، اینی ساری بجھارت ہے اور ایہدا کی ارتھ ہے، ایہدا کی جواب بندا ہے، ضرور لکھ کے سینڈ کرو تاکہ ساڈے نالج which تے تہاڈے نالج which اضافہ ہووے بھئی ایہہ کی بندا جناب۔ سئیوں نی اک ناری ڈٹھی، وچوں اتوں ساری مٹھی۔ باقی دنیا نوں تسی نا غور نال مطالعہ کرو، تسی تاریخ دا مطالعہ کرو، حضرت آدم علیہ السلام توں لے کے آخری انسان تکر تسی مطالعہ ضرور کرنا کہ جتنے کو بادشاہ وڈے وڈے آئے نیں، انہاں دے نال کوئی نہ کوئی جادوگر ضرور رہیا ہے۔ ہاں جی، اگے کوئی سنیا جاندا، کوئی اک ادھا کہ فلاں بندہ فلاں جگہ تے کوئی جادوگر ہے۔ ہن جناب ہر گھر دے وچ ایہہ معاملات چل رہے نیں، کیونکہ دجال دے آون توں پہلے جادو بہت زیادہ عام ہو جانا ہے، اور جیہڑے لوگاں نے سچیاں گلاں کرنیاں نیں، انہاں لوگاں نوں وی پکڑ لتا جانا، انہاں لوگاں دے نال وی انہاں دے معاملات وی خراب ہو سکدے نیں۔ اللہ کریم تہانوں تے مینوں جادو دی اس بیماری توں، شریر دے شر توں، حاسد دے اثر توں اللہ پاک محفوظ رکھے۔ کوئی گھر ایسا نہیں ہے جیہڑا جناب ایہدی لپیٹ وچ نہیں ہے۔ ہر گھر اس لپیٹ وچ ہے، جادو دی لپیٹ وچ۔ اور اوہ جیہڑے سچیاں محبتاں جیہڑیاں نیں، اوہ چلیاں گئیاں۔ اگر ہن کوئی تہاڈے نال بندہ ٹر پھر رہیا یا تہاڈے نال سلام لے رہیا، تے ہزار واری سوچنا پوندا ہے کہ اس بندے دے اندر کی چل رہیا ہے۔ اس واسطے جناب، آپ خود نوں تسی اگر نیک تے پاک تے سچے ثابت، مطلب، بن جاندے ہو، تے تہانوں فیر سچے لوگاں دے نال ہی تہاڈا واسطہ پوے گا۔ بجھارت ساڈی اگلی ہے جناب، سئیوں نی اک ناری ڈٹھی، وچوں اتوں ساری مٹھی۔ ایہہ ساڈی اگلی بجھارت ہے، ایندا جواب دیون دی کوشش کرو۔ تے کی آکھدے ہو؟ پہلے مینوں نا، میرا دل کدی کدی کردا ہے کہ میں پنجابی وسیب بند کر دیواں۔ مکی دی چھلی آکھدے پئے نیں محمد ایان عطاری صاحب، مکی دی چھلی۔ بالکل غلط جواب ہے جناب تہاڈا، مکی دی چھلی نہیں ہے۔ تسی ہور کوئی اپنے عقل دے گھوڑے دوڑاؤ۔ سئیوں نی اک ناری ڈٹھی، وچوں اتوں ساری مٹھی۔ اپنے دوڑے دوڑا چھڈ۔ مکی دی چھلی جناب نہیں، سوری، میں معذرت چاہنا، مکی دی چھلی نہیں، ایہہ کوئی ہور شے ہو سکدی ہے۔ میں معذرت خواہ، تہاڈا جواب غلط ہو گیا۔ مکی دی چھلی بالکل نہیں ہے۔ جیہڑے لوگ آئے بیٹھے ہو یار، براڈ نوں لائک تے کر دیو، لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہونا ہے جناب؟ شہد کی مکھی۔ ویکھ لے یار، شعیب صاحب آئے نیں ساڈے نال گوجرانوالے دی سرزمین توں، آکھدے پئے نیں، السلام علیکم جی، کیا حال ہے؟ شعیب بھائی، میں خیریت نال ہاں، تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ ایہہ مینوں عادت پے چکی براڈ تے آون دی، تہاڈے نال گل بات کرن دی عادت پے گئی ہے۔ ہور تہانوں پتہ ہی ہے کہ ایہہ چینل مونیٹائز نہیں ہو رہیا، ایہدا واچ ٹائم ہی نہیں پورا ہو رہیا۔ میں بڑی کوشش کیتی ہے، میں 2، 2، 4، 4 گھنٹے وی لائیو بیٹھ کے ویکھیا کہ شاید مونیٹائز ہو جاوے، لیکن نہیں ہو سکیا۔ ایہدا واچ ٹائم گھٹنا شروع ہو گیا۔ خیال ٹی وی مونیٹائز وی ہے، لیکن اس کیہڑا فیر کوئی باٹھیا بنیا جناب، اس دے ویوز نہیں آ رہے۔ ساڈی اج دی بجھارت ہے شعیب صاحب، سندے جاؤ کہ سئیوں نی اک ناری ڈٹھی، وچوں اتوں ساری مٹھی۔ ایہہ جناب ساڈی اگلی بجھارت ہے۔ اس بجھارت دا جواب تہاڈے کول لینا ہے۔ پنجابی ثقافت نوں تھوڑا جیہا اجاگر کردے رہو اور پنجابی گلاں باتاں جیہڑیاں نیں، پنجابی زبان نوں بڑیاں وسعتاں نیں، بڑی وڈی زبان ہے پنجابی، دنیا دے وچ نامی وڈی بولی جاون والی زبان پنجابی ہی ہے۔ اور پنجابی نوں صرف گالاں واسطے استعمال کیتا جاندا ہے، حالانکہ ایہدے وچ بڑے خوبصورت تے بڑے اچھے الفاظ نیں۔ اور پنجابی ہو گئی یا سرائیکی ہو گئی یا سندھی ہو گئی یا بلوچی ہو گئی، انہاں نوں جیہڑی شے ملیندی، اوہنوں سدن اردو۔ ہن لوگاں نے اردو ڈائریکٹ ہی بولنا شروع کر دتا وے۔ ضرورت دے ٹائم اک گڈی دے چار اگر پہیے نیں نا، تے اک پنجواں پہیا انہاں دے وچ سٹپنی ہوندا ہے جی۔ اوہ سٹپنی ادوں استعمال کیتی جاندی ہے جدوں کوئی پہیا پنچر ہو جاوے۔ لیکن ایتھے اک بڑا عجیب کھاتا ہویا کہ انہاں ساریاں بولیاں نوں ملاون والی جیہڑی چیز آئی، اوہنوں سٹپنی سددے نیں۔ ایہہ اردو زبان اک سٹپنی دے طور تے استعمال ہونی چاہیدی ہے، لیکن ایہنوں ڈائریکٹ ہی جناب استعمال کرنا شروع کر دتا گیا۔ اس واسطے بچے جیہڑے ساڈے نیں، کچھ بچے پنجابی توں محروم ہو رہے نیں، کچھ سرائیکی توں تے کچھ سندھی بلوچی توں۔ محروم ہو رہے نیں، کیونکہ اوہناں دے گھر وچ باقی سارے پنجابی بولدے ہوسن، وچوں اک بچہ ایسا ہونا جیہڑا اردو بولدا ہوسی تے اوہ کوئی بچہ اوتھے صحیح نہیں لگدا پیا ہوندا۔ جیہو جیہا آکھدے دیس، اوہو جیہا بھیس۔ میرا جواب ٹھیک ہے کہ نہیں؟ جی، تسی کی جواب دتا ہے؟ سئیوں نی اک ناری ڈٹھی، وچوں اتوں ساری مٹھی۔ ایہہ جی میں آکھدا پیا کہ اوہ ساری مٹھی ہے، تسی مکھی لکھ کے گل چھڈیا، ایہہ کیوں، کیہڑی گل ہوئی؟ اس آکھیا جی، اک بندے دی آ نا، جا رہیا، بازار وچ جا رہیا تے جھولی دے وچ نا کوئی چیز لئی وندا۔ اگوں اوہنوں بندہ مل پیا، اوہو جیہا ہی۔ اوہنوں آکھدا، دس میری جھولی چ کی ہے؟ اگر بجھ لویں تے سارے آنڈے وی تیرے تے 100 روپیہ وی دیساں۔ اوہنے آکھیا، نہیں نہیں جی، انج نہیں، کوئی ہنٹ دے، کوئی گل نوں رڑے چاڑھ۔ اس آکھیا، گول مول ہوندے نیں تے ککڑ تے ہیٹھ ہوندے نیں۔ اس آکھیا، لے جی میں بجھ گیا۔ آکھے، کی ہے؟ تے آکھے، گونگلو ہے۔ اس گل طرح جناب، ایہہ جیہڑا ہنٹ وی تہانوں میں دے چھڈی ہے۔ تے میں آکھدا پیا بھئی اندروں باہروں اوہ ساری مٹھی ہے۔ سئیوں نی اک ناری ڈٹھی، وچوں اتوں ساری مٹھی۔ بالکل جناب، اک فروٹ ہے، فروٹ۔ میں تہانوں ہنٹ دے دینا، فروٹ ہے۔ لے ہن تہانوں ہنٹ مل گئی، ہن تسی دسو جی، ایہہ کی ہو سکدا ہے؟ سئیوں نی اک ناری ڈٹھی، اتوں وچوں ساری مٹھی۔ ایہہ جناب بجھارت ہے تے ایہدی ہنٹ میں تہانوں دے دتی کہ کوئی فروٹ ہو سکدا ہے، فروٹ ہے کوئی، تے تسی ضرور ایہنوں دسو بھئی کیہڑا فروٹ ہو سکدا ہے۔ اللہ کریم تہاڈے جان دا، تہاڈے ایمان دا، تہاڈے مال دا بھلا کرے۔ اور ساڈی براڈ اتے بندے بڑے گھٹ آ کے رکدے پئے نیں، پتہ نہیں کی ہو گیا یار، اس چینل نے مونیٹائز ہونا یا نہیں ہونا، پتہ نہیں میرا دل کیوں آکھدا، حالانکہ 6 سال ہو گئے نیں میں فیل ہی ہاں، میرا کوئی وی ویڈیو وائرل نہیں گئی، تے فیر وی میں، کھجور نہیں۔ سئیوں نی اک ناری ڈٹھی، وچوں اتوں ساری مٹھی۔ کھجور وی مٹھی ہوندی ہے، تے لیکن ایہہ کھجور نہیں ہے۔ کوئی ہور فروٹ دا نام دسو۔ کھجور نہیں۔ فروٹ تے سارے مٹھے ہوندے نیں، لیکن ایہدا اک مخصوص نام رکھیا گیا۔ تے انشاءاللہ تعالیٰ امید ہے کہ ایہہ چینل، اوہ آکھدے نیں نا بھئی دیر آئے درست آئے، ہو سکدا ہے کہ ساڈا کوئی امتحان ہووے شروع اور اس چینل نے یکدم بوسٹ کر جانا ہووے، انج وی تاں ہو سکدا۔ کی آکھیا جا سکدا؟ اسی وی یوٹیوب دی دنیا تے ہاں اور باقی جیہڑے فیمس فیمس لوک نیں، اوہ وی یوٹیوب تے ہی نیں فیمس ہوئے۔ ہو سکدا ہے ستیاں پیاں جناب چینل اپنا واچ ٹائم پورا کر جاوے، انج ہو سکدا ہے۔ اگر نصیب چنگے نیں تے انشاءاللہ تعالیٰ ضرور ہوئے گا، اگر نصیب چنگے نہیں تے فیر اسی ایہنوں چھڈدے نہیں ہاں کسے پاسے۔ بڑا مزہ ہوندا ہے براڈ تے آ کے کلے گلاں کرن دا، بے شک اگر کوئی بندہ سن رہیا ہووے یا نہ سن رہیا ہووے، تے کلے بیٹھ کے گلاں کرن دی بہت اسی لطف اندوز ہونے ہاں۔ سئیوں نی اک ناری ڈٹھی، وچوں کشمش۔ ایہہ جناب ہے خرمانی۔ ہاں جی، ایہہ جی خرمانی ہے جی، میں جواب تہانوں دے دتا، ایہہ خرمانی۔ لیکن تہاڈا جیہڑی کوشش ہے، بہت اچھی ہے کوشش تہاڈی، تساں کوشش بڑی اچھی کیتی۔ تے اگلا جیہڑا ہے نا جی، اگلی بجھارت، اوہدی طرف چلنے ہاں، کیونکہ براڈ اسی تھوڑی کر سکاں گے۔ بابا سمے اس گھر تے پیر پسارے اس گھر۔ لو جی، ایہہ اگلی اپنی بجھارت ہے، ایہنوں بجھن دی کوشش کرو کہ بابا سمے اس گھر، پیر پسارے اس گھر۔ کی ہو سکدا جناب؟ تہاڈی نظر دے مطابق ایہہ بجھارت ہے، ایہہ کی ہو سکدا کہ بابا سمے اس گھر، پیر پسارے اس گھر؟ ایہہ کی ہو سکدا جناب؟ تہاڈی نظر وچ ایہہ بجھارتاں اج اوکھیاں بجھارتاں آ گئیاں نیں۔ اور جی، خوبانی کا بادام بھی میٹھا ہوتا ہے۔ ہاں جی، خوبانی دا بادام وی مٹھا ہوندا جی۔ سایہ، ہائے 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 ہائے، تہاڈا جواب بالکل درست ہے جی، سایہ ہی ہے، ایہہ سایہ ہی ہے۔ اج دی براڈ اسی ادھے گھنٹے تے مشتمل ہے ساڈی اج دی براڈ، اور ادھا گھنٹہ ہون والا ہے۔ پیارے دوستو، اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے تے دعاواں وچ یاد رکھنا ہے۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں وی، پنجابی وسیب نوں وی، ایہہ میں چھڈ نہیں پا رہیا اور نہ ہی اس تے کوئی اسی بوسٹ کر پا رہے ہاں۔ تے کی کرنا چاہیدا سانوں؟ پنجابی وسیب تے خیال ٹی وی دو چینل نیں۔ اوہ آکھدے نیں کہ میں کسے اک کھاتے لگ جاندا تاں اوہ وی بڑا، لیکن دو اسی چینل بنا کے بہہ گئے۔ اک تے اسی وی لاگ اپلوڈ کردے ہاں اور ساڈے وی لاگ نہیں ہوندے، دوسرا وائرل نہیں ہوندے، لوکاں دے وی لاگ وائرل ہوندے نیں۔ شکر ہے جواب ٹھیک نکلا۔ بالکل جی، تہاڈا جواب بالکل درست ہے۔ تے اپنا پروگرام دا ویلا وی ختم ہو گیا ہے۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، دعاواں وچ یاد رکھنا ہے۔ یار زندہ صحبت باقی، جیندے رہے تے انشاءاللہ تعالیٰ کل ملاقات ہوئے گی ضرور۔ اور اگر کل ملاقات نہ ہو سکے براڈ تے، تے سمجھ لینا کہ پیکج مکا ہویا۔ انشاءاللہ تعالیٰ جیہڑا کجھ تسی سوچ رہے ہو، اوہ نہ سمجھ لینا، ایہہ سمجھ لینا کہ پیکج مکا ہویا۔ تے جناب، انشاءاللہ تعالیٰ ضرور ملاں گے صبح 8 وجے۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔